اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے اللہ نے اپنی امت دے دکھ درد سناون چلے آئے نال دید دے پیاسے عرشیاں نو دیدار کرامن چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے جنوں لوکی آکھ دے خاکی سنے جنوں اپنے ورگا جان دے سنے جنوں لوکی آکھ دے خاکی سنے جنوں اپنے ورگا جان دے سنے او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے قرآن مجید فرقان حمید آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا فرمایا پاک یو ذات جن نے رات نو سیر کرائی حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اسرا تی تفسیر کر دیں فرماتے ہیں کہ اسرا اس سیر نو کہندے نے جنی رات نو کیتی جاوے اللہ نے ارشاد فرمایا سبحان الذی اسرا فرمایا بڑی پاک یو ذات جن نے اپنے محبوب نو سیر کرائی کدوں فرمایا لیلن رات دے چھوٹے جے حصے دے اندر
من المسجد الحرام الى المسجد الاقصى، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک. کیڑی مسجد اقصی؟ فرمایا الذی بارکنا حولا، او مسجد اقصی جدے ارد گرد اللہ دیاں برکتاں نازل ہوندیاں. معراج کیوں کرائی؟ فرمایا لنریہ من آیاتنا، تاکہ اپنے محبوب نو اسی اپنی نشانیاں دکھا سکیں. انہو هو السمیع البصیر، بے شک او ذات بڑی ویکھن تے سنن والی ہے. آسان یا ترجمہ میں آپ احباب دے سامنے اس آیت مبارکہ دا تلاوت کیتا. اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے اپنے معبود دی زمینی معراج دا ذکر فرمایا. نبی کریم علیہ السلام دی ذات پاک دیاں تین جہتانے، ایک بشریت مصطفیٰ، ایک نورانیت اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا. حقیقت ہوئے جدے بارے میرے نبی نے فرمایا یا ابا بکر لم یعرفنی حقیقتا غیر ربی، فرمایا میری حقیقت نو سوائے میرے رب دے کوئی نہیں جاندا. شب معراج اللہ نے اپنے محبوب دی ہر صفت نو معراج کرائی. مسجد حرام تو لے کے مسجد اقصی تک بشریت مصطفیٰ دی معراج ہے. مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک یہ میرے نبی دی نورانیت دی معراج ہے. اور سدرۃ المنتہا تو لے کے عرش دے پار تک یہ میرے نبی دی حقیقت دی معراج ہے. تو گویا شب معراج اللہ نے اپنے محبوب دی ہر صفت نو معراج کرائی. میں سیالکوٹ تو فیصل آباد آیا تو میں مسافر ہو گیا. مسافر دے واسطے اللہ نے شریعت دا قاعدہ کلیہ قانون ضابطہ مسئلہ ہو رکھے. شریعت مصطفیٰ دے اندر مسافر انہوں کہہ دینے کہ جڑا اپنے گھر بھی جو 3 منزلہ سفر دا ارادہ کر کے نکلے. ایک منزل انہوں کہہ دینے کہ انسان ایک دن تے رات پیدل جتنا سفر کرے انہوں ایک منزل کہہ دینے. وہ تا تخمینہ علماء نے تقریباً 18 میل لگائے. ایک میل 18 میل، ایک منزل 18 میل بھی ہوگی. تو جڑا 3 منزلہ سفر دا ارادہ کر کے گھروں نکلے وہ مسافر ہو جاتا ہے. یعنی 56 میل 56 میل یا انج کہہ لو 96 کلومیٹر تقریباً نیت کر کے انسان گھر جو سفر دے نکلے وہ مسافر ہو گئے. او دی واسطے شریعت دا مسئلہ ہے کہ وہ ظہر دے 4 فرض نے وہ 2 پڑھے گا، عصر دی نماز دے 4 فرض نے وہ 2 پڑھے گا، مغرب دے 3 فرض نے وہ 3 پڑھے گا، عشاء دے 4 فرض نے وہ 2 پڑھے گا. وہ مسافر والی نماز پڑھے گا، نماز قصر پڑھے گا. میں سیالکوٹ تو فیصل آباد نیت کرا کہ میں مسافر گھر تو نکل دیا ہو جانا. جب کملی والے معراج دے چلے نا تے اللہ نے فرمایا سبحان الذی اسرا، فرمایا پاک و ذات جن نے یاد سیر کرائی. اے نہیں فرمایا سفر کرایا. عربی دا مقولہ ہے کہ سفر خدا دے عذاباں چو ایک عذاب پاویں ایک میل دا ہوگے. انسان سفر دا سوچے تو دے ذہن چ تھکاوٹ پہلے ہو جائے تے انسان تھک جاوے تے دل کردا سیر کر کے آواں. یعنی سفر تھکا دیندا ہے، سیر تھکاوٹ اتار دیندی ہے. اللہ نے اپنے محبوب نو عرش تے بلایا تے عرش تو پار بلا کے رب تعالی نے ارشاد فرمایا میں اپنے محبوب نو سیر لے بلایا، سفر نہیں آکھیا. یا اللہ کیوں؟ میں تے اپنے گھر تو 96 کلومیٹر دی نیت لے کے نکلنا تے مسافر. عرشاں تے جا کے بھی مسافر نہیں. پڑھا قرآن بھائی. جب تُسے انج دی سبحان اللہ کہنی ہے میں بھی انج دی تقریر کر جانا. 3 سال بعد غالباً کہہ رہے ٹائم ملیا، وہ بھی ماشاءاللہ بڑی سفارش ہے انہوں نے مدنی صاحب دیاں بھی، پائی فہیم صاحب عثمان بڑے دوستانوں آکھیا الحمدللہ میرے واسطے سعادت کے حضور دی ذکر جمع پھل ہو گئی. تو جنی 3 سال تو سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری میں دے دو میں نال لے جاؤں. اسٹیج والے تسی تھوڑا حولا بولنا تو انہوں نظر نہ لگ جائے، تسی سارے بولو سبحان اللہ بھائی. اچھا جنہوں لگ دیں، میں نے حضور نے سارے تو اچھا بٹھایا وہ اچھا بولے سبحان اللہ. جنہوں لگ دیں، میں نے حضور نے سارے تو اچھا بٹھایا وہ اچھا بولے سبحان اللہ. اچھا جنہوں لگ دیں، میں نے حضور نے سارے تو اچھا بٹھایا وہ اچھا بولے سبحان اللہ.
جدی امی نے دس کے بھیجا کہ پترا میں تینوں ساری زندگی نبی پاک دے صدقے لنگر تے پالیا حضور دے، او بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے، ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، ہن جڑا اس تو اچھا بولے راتی سون لگے نبی پاک تے درود شریف پڑھ کے سویا کرے، ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نہ حج کر کے آوے، تے جڑا اس تو اچھا بولے تینوں واسطہ معراج والے دا الہی انہوں جاگ دے محفل وچ حضور دا زیارت تے دیدار کرا دے۔ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا اللہ نے رضا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ پروردگار نے فرمایا میں اپنے یار نو سیر کرائی، عرض کی تھی یا اللہ انسان 96 کلومیٹر دا ارادہ کرے، وہ گھروں نکل دیا مسافر بن جاندہ ہے، عرض کی تھی یا اللہ کملی والا عرشاں تے بھی مسافر نہیں بنیا، اجے سیر کرنا آیا ہے۔ اللہ نے فرمایا جڑا مسافر ہو بے انہوں مسافر آنکھ دینے، جڑا اپنے علاقے جو نکل کے غیر علاقے سے چلا جائے، جڑا دیسوں پردیسی ہو جائے، فرمایا تو اپنے شہر جو نکلے پردیسی ہو جانا ہے، میرا کملی والا عرشاں تے بھی پردیسی نہیں بنے، اجے سیر کرنا ہے یا اللہ وجہ کی ہے، فرمایا دنیا والے ہو ابھی محمد دیس ہے، ابھی محمد سبحان اللہ بڑی شان ہون بولو سبحان اللہ۔ تیری پرواز تو صدقے اسی دوسرے شہر کے مسافر او عرشاں تے بھی مسافر نہیں، اجے تے سیر کرنا ہے، اجے سیر کرنا ہے۔ نوجوانوں میں پہلا سپارہ پڑھیا میں نبی دی معراج دادی کرنا ملے آؤ، دوسرا سپارہ پڑھیا نبی دی معراج دادی کرنا ملے آؤ، تیسرا چوتھا پنجواں 10واں سپارہ بھی پڑھے آؤ مینوں نبی دی معراج دادی کرنا ملے آؤ، جدوں 15واں سپارہ کھولے آؤ پہلی آیت وچ نبی دی معراج دا ذکر مل گیا، عرض کیتی اللہ ایتھے نبی دی معراج دا ذکر کیوں کیتا؟ فرمایا یار دی معراج دا ذکر اوتھے کیتا جدوں ادھا قرآن درے، ادھا قرآن درے دنیا نو دسنا چاہنا یار نو معراج اودوں کرائی ہے جدوں ادھی رات درے، ادھی رات ادھی رات ادھر ہے ادھی رات سبحان اللہ، ادھی رات ادھر تے ادھی رات ادھر، ماہی آرام کر رہے چادر تان کے ادھر تیاریاں شروع، 27 رجب المرجب دی رات، گرامی قدر حضرات اللہ نے ہر نبی کو معراج کرائی۔ ایک دن اللہ کے نبی حضرت ادریس نے عرض کی تھی یا اللہ میں نو بھی معراج کرو، اللہ نے فرمایا او فرشتہ بھیجے تو دے پر تے بیٹھ کے آجو، گئے نا عرض کی تھی یا اللہ میں نو سیر جنت دی کراؤ، اللہ نے فرمایا کہ جنت دے دروازے چ کھلو کے نہ تے اندر جاتی مار کے تے ویکھ لو، 1 2 3 4 5 6 7 آسمانہ دی سیر کی تھی ادریس علیہ السلام نے، پڑھا قرآن، چلو نہیں بولے پھر کدے پڑھ لوں، اجے میں شروع ہو رہے ہیں، تقریر اجے شروع نہیں ہوئی، اجے بس شروع کرن لگا میں، بس موضوع نہیں اجے میں شروع کیتا بھائی۔ اللہ نے رضا فرمایا وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیا ورفعناہ مکانا علیہ۔
سا ادریس علیہ السلام نے بلند مکان والرفعت بلندی دیتی جب جنت کے قریب پہنچے نا تے عرض کی تھی یا اللہ جی اے تھوڑا جا میں نو ذرا اندر بھی اللہ فرمایا نہیں یا اللہ کیوں اللہ فرمایا کہ جب تک کملی والا جنت چنا جائے کوئی نبی جنت نہیں آ سکتا تو جب تک محمد نوکر نہ آ جائے کوئی امت جنت نہیں جا سکتی لہذا باہر کھلو کے نہ تے گھاتی مار لو اندر اللہ دے نبی ادریس علیہ السلام نے جنت دے باہر کھلو کے نہ ملک صاحب اے انج کر کے جنت چ جھاتی ماری تے عرض کر دینے یا اللہ جی کملی والے تو پہلے کوئی نبی تے انہاں دی امت تو پہلے کوئی جنت چ امت نہیں جا سکتی تے او جڑے اندر فرشتے نے ایک میں جنت پہ پھر دینے اللہ نے فرمایا اے نا اصل حضور دے غلامت یہ نہ کرنی ہے خدمت اے خدمت گزار بن کے نبی پاک دے نوکر بن کے بس دینے اللہ دے نبی ادریس علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جنت کون جاوے گا عرض کی تھی یا اللہ جنت گلنے جانا اللہ فرمایا پہلے مرنا پوے گا پھر زندہ ہونا پوے گا پھر جنت ملے گی عرض کی تھی یا اللہ میں موت کا ذائقہ چکھنا چاہنا ہوں اسرائیل نے روح قبض کی تھی دوبارہ زندہ کیتے ہیں عرض کی تھی یا اللہ موت والی شرط بھی پوری ہو گئی انہوں میں نے جنت بھیج دے اللہ نے فرمایا محمد پہلے نہیں عرض کی تھی یا اللہ فرشتے بھی تے بس دینے اللہ فرمایا تے محمد نوکر پہ بس بن کے بس دینے عرض کی تھی یا اللہ ننو جنت وسا دے پاوے محمد نوکر بنا کے نبیاں دی معراج میں آکے جنت وسا پاوے محمد نوکر ہی بنا کے بسا دے او جنت ہی رہ گئے واپس ہی نہیں آئے ادریس علیہ السلام آج بھی جنت ہے عیسیٰ علیہ السلام گئے تھے چوتھے آسمان تے رہ گئے واپس نہیں آئے آدم آئے گئے نہیں عیسیٰ گئے آئے نہیں وہ مدینہ دے تاجدار گئے بھی کوئی نبی چوتھے آسمان تے گیا واپس ہی نہیں آیا کوئی جنت وے کے جنت نظارے وے کے واپس ہی نہیں آیا تیری معراج تو صدقے رب نو وے کے تے آکھیا میں جاواں اللہ فرمایا سونے نبی تے جنت وے کے جان دا ارادہ نہیں کر دے تو منوں وے کے جانا چاہ رہے ہیں آکھیا ستے چھڑ آیا نا میں نظری نہ آیا تے دل نہ غلاماں دا ٹوٹ جاوے ستے چھڑ آیا کدھر غلاماں دا دل ہی نہ ٹوٹ جاوے وہ کاڑے تو بھائی عبدالجبار صاحب اپنی ٹیم لے کے آئی اللہ تعالیٰ انہیں قبول فرمائے آنا چاہتے سٹیج تے آجو بھائی اچھا بولو سبحان اللہ مڑ واپس چلیے گرامی قدر حضرات قدر اللہ دے نبی حضرت ابراہیم عرض کی تھی منوں بھی معراج کراؤ اللہ فرماؤ پتھر تے کھڑے ہو جائے ہن پتھر اڑیا پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ آج جڑا بلی ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ فرشتے جھوک جھوک ایک دوجے نو کہن مبارک ہوئے آؤ پنڈے تے آؤ گلیے جتے محمد عربی دا میلاد ہویا تے سونی سبحان اللہ کہہ کے گئے سارے اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ پتھر تے کھڑے کر کے نا اللہ نے فرمایا آسمان وال ویکھو انج رب دے نبی ابراہیم نے پتھر تے کھلو کے آسمان وال ویکھیا اللہ فرماتا زمین تے آسمان دے سارے ملک نظری آگئے اے رب دے نبی نے پتھر تے کھلو کے آسمان وال ویکھیا تے خدا دے عرش تک نگاہ گئی مقدرہ تے ناز کرو فیصلہ باد دے سنیو جتھے نبیاں دی نگاہ جاندی ہوتے تیرے میرے نبی دا قدم جاندہ ہے تے سنے جوڑیاں جاندہ ہے جتھے نبیاں دی نگاہ جاندی سی اتھے مصطفیٰ دے قدم جاندے اے نگاہ اٹھائی ابراہیم نے آکھا جی تھوڑی جی پرواز کراؤ پتھر اڑیا تھوڑا جا زمین تو بلند ہوئے نا حضرت ابراہیم خلیل اللہ تے آپ نے زمین والے اس طرح کر کے جھاتی ماری تے ویکھے کہ انسان گناہ پہ کرنا
اللہ دے نبی تو برداشت نہ ہویا رب دے یار سن واتخذ اللہ ابراہیم خلیلا عرض کی یا اللہ انہوں مار دے انہوں شرم نہیں ہوندی اے گناہ پیا کردا انہوں مار دے او مر گیا تھوڑا جا ہور بلند ہوئی تے زمین والے ویکھیا تے ایک ہور انسان گناہ کردا نظر آیا برداشت نہ ہویا عرض کی یا اللہ انہوں بھی شرم نہیں آ رہی گناہ پیا کردا انہوں مار دے او بھی مر گیا تھوڑا جا ہور بلند ہوئے تے پھر ویکھیا تے ایک ہور گناہ پیا کرے آکھیا انہوں بھی مار دے او بھی مر گیا اللہ نے فرمایا ابراہیم زمین تے چلا جا عرض کی تھی اللہ بجا اللہ فرما تو آج ویکھنا میں روز ویکھنا اللہ فرمایا ابراہیم زمین تے چلا جا معراج کرنا یا گناہگار مروائی جا رہے ہیں اللہ فرمایا کہ میرا کملی والا بھی معراج کرنے آنا ہے تو گناہگار مروائی جا رہے ہیں انہیں بچائی جانے نے سبحان اللہ تم مروائی جا رہے ہو انہیں بچائی جا رہے ہو معراج تیری میری بخشش دا سامان جنی والی اللہ نے پوچھا نا شب معراج مانگ سونے کی مانگ نہیں آکھیا رب حولی امتی جنی وار اللہ پوچھا دا سونے دس کی چاہیے آکھیا رب حولی امتی اللہ فرما سبحان اللذی اسرا بعبدہ لیلا ایک الحمدللہ میں سبحان اللذی دے اتے جمعہ پڑھائے اسرات جمعہ پڑھائے لیلن لفظ تے جمعہ پڑھائے بعبدہ تے جمعہ پڑھائے ایک لفظ سایت پاک سے ایک میں جمعہ پڑھائے اتنی لمبی تقریر معراج دا واقعہ نہ بھی بیان کریے صرف لفظاں بھی تفسیر بیان کریے الحمدللہ کئی تقریرہ مگر میں اختصار میں سب کچھ عرض کرنا چاہتا گرامی قدر حضرات لیلن لام دے اوپر جڑیاں دو زبران ہیں نا جنہوں تنوین کیا جاندہ ایک قلت دے معنی دیندی کہ رات پوری نہیں لگی ہمیں رات چھوٹا جا حصہ تے چھوٹا حصہ پتہ کتنا جب حضور معراج کر کے آئے تھے جڑے بستر جو اٹھ کے گئے سن وہ اجے انج گرم سی جی میں ہون کوئی اٹھ کے گیا جڑے پانی نہ وضو فرما کے گئے پانی انج پیا چل دا جی میں ہون کو وضو کر کے گیا جیڑے دروازے میں کھول کے گئے دی کنڈی پہ انج ہلدی جو میں ہون کوئی گزر کے گیا سیرت حلبیہ چلے لکھیا کہ نبی پاک معراج شریف سے چلے تھے حضور دا امامہ شریف ایک درخت ایک ٹہنی نو لگ گیا وہ ٹہنی اجے پہ ہل دیئے تھے میرا نبی عرشاں فرشاں دیا سیرہ بھی کر کے آگیا ہے عرشاں فرشاں دیا سیرہ بھی کر آئے نوجوانوں جبریل جڑے ویلے تیاریاں کر رہے فریدیاں پوچھے کا دیاں تیاریاں آکھیا کملی والے آ رہے کملی والے آ رہے آکھیا کنیاں صدیاں لی آ رہے جبریل فرمایا صدیاں دی گل نہ کرے آج ایک رات دے نکے جے حصے لی آ رہے فرشتے عرض کیتی یا اللہ صدیاں گزر گیاں یار دیاں اڈیکاں کر دے آؤ ایک رات نو کی بنے گا اسا رج رد دی دان کرنی آنے اللہ فرمایا فرشتے دن بھی میں ہی لے آنا ہے تے رات بھی میں ہی لے آنی ہے اللہ فرمایا فرشتے یار نو صدرہ ٹپلن دیو نہ رات مکن دیو گے نہ واپس جان دیو کی ہویا جے 18,000 سال دا سفر ہے اسی رات دا او چھوٹا جے لمحہ 18,000 سال دا بنا دے اور نہ رات مکے گی تے نہ واپس جان دے گے ہو سکتا ہے کسی پڑھے لکھے نوجوان دے ذہن تے سوال آجے آسی صاحب جو ہو کی میں سکتے تھوڑی دیر واسطے لائٹ بند ہوئی نا تے سپیکر بند لائٹ کیمرے بند ہر چیز بند ہوگی توڑے فیصلہ بادیاں لومہ بڑیاں مشہور ہیں اللہ کرے چل دیئے رہے اللہ نہ کرے کوئی مین سوئچ بند کر دے تو لومہ دھاگے جتے ہیں اوتھے رک جاؤں کپڑا رک جائے گا مشین رک جائے گی موٹر رک جائے گی ہر چیز لائٹ بند ہو جائے گی وہ مین سوئچ 2 سال بھی بند رہے ہر چیز اپنی جگہ ٹھہری رہے گی جو ہی مین سوئچ آن کیتا
دھاگا بھی ٹر پوے گا، مشین بھی ٹر پوے گی تے موٹر بھی چل پوے گی، لائٹ بھی چل پوے گی۔ میرا کملی والا ہے کائنات دی جان۔ حضور جدو اس جہان گئے تے کنڈی بھی رک گئی، پانی بھی رک گیا، ٹہنی بھی رک گئی، جان واپس آئی تے کنڈی بھی ٹر پئی، پانی بھی ٹر پیا، ٹہنی بھی کیونکہ جان ہے میرا نبی ہے بھائی، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ میرا کملی والا ہے کائنات دی جان۔ حضور گئے تے ہر چیز رک گئی، حضور آئی تے پھر تو رک گئی۔ آؤ جڑا کائنات دا نظام پہ چل دا ہے نا، پتہ چل دا ہے پیچھے جان زندہ ہے۔ اعلیٰ حضرت نے تاں فرمایا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے ہیں۔ جڑا نظر نہیں نہ ہوندے، انہاں دی وجہ نہیں، وجہ تیری ہے، تیرے گناہاں دا پردہ تیری اکھاں اگے پہ گیا ہے۔ کدے پردہ ہٹ جاوے تے نہ سونا سامنے نظری آ جاوے۔ تو گرامی قدر حضرات، رات دے چھوٹے جہے سے چلا محبوب نے معراج کرائی۔ جبریل تیاریاں کر دیتے، فرشتے پہ آنکھ دینے، جا جبریل تو یار لے آ، جا جبریل تو یار لے آ، ساڈا دید کرن نو جی کردا، ہن یار محبوب دے سو گئے نے، تو سدرا تے بیٹھا کی کردا، کہ جا جبریل یار لیا، ساڈا دید کرن نو جی کردا۔ میری ملت کے نوجوانوں، جبریل تیاریاں کر رہے، محمد علی ظہوری قصوری نے انہوں تیاریاں دا ذکر فرمایا۔ پڑھا بھائی تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا، مت کدرے کو شہیدی نہ ہو جائے۔ پچھلی باری تے لنگر ہے سی تے ایس باری مہربانی تواڈی کو تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو، اب بندہ کو سبحان اللہ کہن جو گئی ہو جائے، اچھا بولو سبحان اللہ۔ ظہوری مرحوم نے جگہ کہ واہ شبے اسرا دیاں تیاریاں تے عرشیاں راواں سجائیاں ساریاں، اور کس طرح سونا گیا آیا کہ میں ایتھے آکے سبے اکلا ہاریاں، ایتھے آکے سبے اکلا ہاریاں۔ حضرت شیخ نجم الدین کبریٰ کو لوگ آئے، کہن لگے آسمان چ دروازہ کوئی نہیں، نبی کریم معراج کرنا سامان تو کی میں گزر گئے۔ آپ نے فرمایا مینوں مسجد دے کمرے چ بند کر کے تالا لگا دیو۔ لوگاں نے جڑے ویلے تالا لگا دیتا، حضرت شیخ نجم الدین کبریٰ رحمت اللہ علیہ مسجد دی دیوار دے وچوں باہر نکل آئے، کدے اندر جاندے نے، کدے دیوار چوں باہر آندے نے، کدے اندر جاندے نے، کدے باہر آندے نے۔ فرماندے نے اے موسیٰ دی گل نہیں، حضور دی گل ہے، اے دور دی گل نہیں، بڑی دور دی گل۔ زندہ زندہ آکھیا موسیٰ دی گل نہیں، حضور دی گل ہے، تور دی نہیں، بڑی دور دی گل ہے۔ آقا تیری معراج کو کیا سمجھے فلسفی، تو حد لا مقام سے بھی آکے گزر گیا۔ اور میں تینوں جو پڑھیا کرنا ماں قرب موسیٰ اور ہے قرب محمد
محمد اور ہے اور طور سینہ اور ہے عرش معلا اور ہے اور طور اور معراج کے قصہ سے ہوتا ہے ایاں اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے بھائی اپنا جانا اور ہے ان کا بلانا موسیٰ گئے نا کوہ طور تے اللہ نو ویکھن تے ٹورے تے اللہ فرمایا پہلے 40 روزے رکھ کے آکھیا ٹھیک ہے 40 روزے رکھ کے آئے تے اللہ نے عرض کیتی ہن اللہ فرمایا نہیں ہن انج کرو کہ 40 دن دا اعتکاف کرو او کیتا تے پھر عرض کیتی ہن اللہ نے فرمایا نہیں ہن انج کرو 40 بندے لے کے آؤ اے ویکھن جا رہے تے مان کے جا رہے وہ چادر تین کے لیٹے تے اللہ جبریل نے فرمایا سونے نو آکھ آ جا جو منانا ہی منا جا آ جا بھئی اپنا جانا اور ہے ان کا بلانا نہیں سمجھے تے کہ گل سناواں فرید دی تھوڑا ہور اولا بولو نظر نہ لگ جائے ایڈی ڈھلی سبحان اللہ دا گا کہ ہے وہ میں گل ویکھ میں کتھے جا کے پیا کیا میں ممبر تے بیٹھا تے میرے قدم زمین دی قسم ہے نا میرے قدم زمین تے نے تے میں ممبر تے بیٹھا تے میں گلنا پیا کرنا عرشاں دیا او یار میرے قدم زمین تے گلنا میں عرشاں دیا کرنا جدے قدم ہی عرش تے ہونو گلنا کتھوں دیا کردا ہوئے جدے قدم عرش تے لگے ہوئے ماہی کتھے دیا او لا مکان دیا نہ کرے تے ہور کتھے دیا موسیٰ گئے نا کوہ طور تے اڈیاں چکے 9 باری آکھیا رب آرینی بعض علماء فرمانا 9 باری آکھیا رب آرینی جلوہ بھی کھا جلوہ بھی کھا جلوہ بھی کھا اللہ بھی 9 باری فرمایا رب آرینی یہ کہنے رہے تو آواز ہوگی لن ترانی لن ترانی لن ترانی تو نہیں بیک سکدا تو نہیں بیک سکدا تو نہیں بیک سکدا تے جدو آئی نا شب معراج تے میرے نبی نے چادر تان کے تے سکتے ہیں جبریل براق لے کے بوئے چ کھڑا اچھا ستے ہونے جڑے کدے ستے ہی نہیں اگے اینا جاگ دینے کہ پاؤں متبرم ہو جاندے نے سوج جاندے نے تے اللہ دی رحمت تھپکیاں دے کے سلاندی ہے تے اللہ فرماتا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ فرماتا مزمل دی بکل والیا ادھی رات آرام بھی کر لیا کر اگے سوندے نہیں اللہ کے اندر سو جو پھر نہیں سوندے جاگ دے اے سویرے عمرے تے جانا ہوئے تے رات نیند آندی حج تے جانا ہوئے امریکہ دی 2 بجے رات دی فلائٹ ہوئے تے 12 بجے سوندا بندہ نہیں نا پتہ بھی یہ جانا اگے سوندے نہیں اج رات جاگن دی تے اج سون گے تے چادر تان کے سون گے جبریل بوئے چ کھڑا او پہ پوچھتا جگاواں اللہ فرمایا نہیں آؤ نہ ذرا جا کے تصور سے عرض کریے ماں زاگ دے نینا والیا امریکہ جانا ہوئے نیند نہیں ہوتی جانا رب کو لے سو گئے ہو اگے سوندے ہی نہیں آپ نے فرمایا کہ موسیٰ کلیم نے کوہ طور تے جا کے اڑیاں چکے آخ دینے ربی آرینی ربی آرینی ربی آرینی آواز آن دی لن ترانی لن ترانی لن ترانی دنیا نہ دسنا چاہنا کلیم ہو دے جیڑا اڑیاں چک کے آکھے جلوہ بھی کھا حبیب ہو دے جیڑا چادر تان کے سو جائے آکھے بیکھنا جائے تے جگہ کے لے جائے بھائی اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے وہ اڈیاں چک کے کہندے جلوہ بکھا اے ستے تے او پہ آکھ دے ساڈا دید کرن نو جی کردا ہے گرامی قدر حضرات رات میں دسیا کہ جبریل بوئے چ کھڑے ایتھے تک میں گل لیا تھی بہت لمبا عنوان پچھو جے شروع کرا ایتھے کر لیا
جبریل دروازے چ کھڑا براق لے کے آیا براق برق چ نکلے برق دا معنی بجلی جس طرح بجلی دی تیز رفتار ہوتی ہے براق دی بھی اتنی تیز رفتار ہے کہ جنت دی سواری حضور نے فرمایا خچر تو چھوٹا ہے تے گدھے تو بڑا ہے جتھے تک نظر جاندی ہے اتھے تک وہ قدم جاندی ہے جبریل دروازے کے کھڑے تے عرض کیتی یا اللہ اے کنڈا کھڑکاواں اللہ فرمایا جبریل بوا میرے نبی دا آواز دیما کہ حضور بوا کھولے آجے اللہ فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ فرمایا میرے یار دے بوئے تے آواز اچھی نہیں کرنی تے بغیر اجازت ہی لگا جانا ساڑھے دروازے تے بورڈ لیکن ملک صاحب لگانے ہیں بغیر اجازت اندر آنا منع ہے بوا ساڑھا تے بورڈ بھی اسی لگانے ہیں بوا مصطفیٰ دا تے اللہ نے قرآن چ بورڈ لکھوا کے لا دیتا اللہ فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم اللہ فرماندا او ایمان والیو میرے یار دا بوا بغیر اجازت اندر آنا منع ہے ادب دیکھ مصطفیٰ دا پروٹوکول ویکھ یار دے بوئے دا پردہ صدا راو دے جبریل دروازے کھڑے تھے عرض کی تھی یا اللہ دروازہ نہیں کھڑکانا کنڈا کھڑکانا نہیں آواز دینی نہیں بغیر اجازت اندر جانا نہیں بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل ہے یا اللہ کی کرا پھر کی میں جگہ وہاں لے کے بھی جانا ہے اللہ فرمایا جبریل چھت پہ آ جبریل چھت پہ آئے عرض کی تھی ان کی کرا اللہ فرمایا ففرج عن سقف بیتی سوراخ کر جبریل سوراخ کرنے لگے اللہ فرمایا کتھے کرے گا یا اللہ حکم ہوئے اللہ فرمایا سوراخ اتھے کری جتھے سامنے میرے یار دا چہرہ ہوئے یا اللہ کیوں ہن میں تھوڑی جی تفصیل عرض کرا تو میں اسے سارے اپنے گھر چ دیکھنے جدو بچہ ستا ہوئے نا تے ماں گھر دے ایک بندے نو کہہ دیندی ہے ستا ہے اٹھے نہ روئے نہ چپ کو اچھا بولے ماں کہندی بے حولا بول بچہ ستا ستے نے نا اللہ فرماندے چپ کوئی بولے نہ بچہ اچانک جاگ پوے ماں گھر دی کسے کونے چ کم کر دی ہوئے تے ماں دی دوڑ نہیں لگ جاندی ماں نو بچے تے سب تو زیادہ پیار اس ویلے آندا جدو بچہ ستا اٹھ گیا ماں بچے ستا اٹھ کے ویکھ کے تے بڑا پیار کر دی کدے متھا کدے لب کدے رخسار چوم دی تے ماں کدی سبحان اللہ نظر نہ لگ جائے کڈا سونا لگدا میں صدقے میں واری اللہ فرمایا جبریل سوراخ ہوتے کری جتے یار دا چہرہ آوے عرض کی دی اللہ بجا کی فرمایا جدوں بچہ ستا اٹھ دائے تے ماں کہندی ہے سبحان اللہ فرمایا تھے ماں دے ہے کوئی نہیں جدو یار نے چہرے تو کپڑا ہٹانا ہے میں کہاں گا سبحان الذی اسرا بڑی پاک ہے میری ذات جن تیرے جیا سونا بنایا بچہ اٹھے ماں کہندی صدقے جاواں اللہ فرمایا میرے ماں ہی اٹھنا میں کہاں گا دو جگ باری کراں سبحان اللہ او کنا کو سونا ہوئے گا جنہوں رب آکھے سبحان اللہ سبحان اللہ کڈا سونا اللہ فرمایا سوراخ کر جبریل سوراخ کیتا گھس گئے اندر پڑھے لکھے فیصلہ باد دے نوجوان اتنا بڑا اجتماع یارو کڈا کو بڑا سوراخ ہوئے گا جدے وچوں جبریل گزر گیا پتہ جبریل کڈا ہے جبریل دے وجود دے 600 پارے ایک پر کھول دے تے پوری کائنات دے پردے سائے تھلے آ جاتی ہے جتنی دیر چ انسان اکھ جھپکدا نا اس طرح اتنی دیر چ جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرا تک 70 چکر لگا لے اتنی طاقت جبریل دے پاس جدو وہی پہلی بار لے کے آئے تھے تو حضور نے فرمایا سی نہ کہ میں دیکھا کہ زمین تے آسمان جبریل دے وجود نہ بھر گئے اتنا بڑا جبریل او دی ہستی بڑی بڑی پر آج چھوٹے جے سوراخ دے وچوں گزر گیا آکھے جبریل تے تیری تے ہستی بڑی بڑی گزر کے گیا آکھے میں مصطفیٰ دے بوے تے آیا ہستی نال تے نہیں نہ لے کے آیا اس بوئے تے ہستیاں تے نہیں نال لے کے آئی گیا
اتھے تے مک کے مر کے آئی جبریل آ گیا اندر ستے آرام کر لے اکھے جگاما فرمایا نہیں ہلاما کی کرا اللہ فرمایا یا جبریل قبل قدم چوم قدم فرمایا تیرے میں ہونٹ کفور دے بنائے نے کفور ٹھنڈا ہونا جتھے لگ جے کفور جگہ ٹھنڈی محسوس ہوئی اسی آواز دے کے جگانے ہیں ہلا کے جگانے ہیں تیری عظمت تو صدقے جاما تینوں ٹھنڈک دے کے جگایا دے رہا اکھے جبریل قبل قدم میرے محبوب دے قدم چھو جبریل قدمہ تے رکھے ہونٹ تے چمی جا رہا تے چمی جا رہا تے چم چم کے منو تے توانو دسنا چاہتا ہے اوہ سنیو مبارک ہوئے میں بھی سننی جائے لوگ کہندے نے کسے ولی دے ہاتھ چمیے قبر تے بوسا دے دیئے کہندے شرک ہی ہو گیا شرک دا معنی ہے کسے نو اللہ دی ذات او دی صفات چ شریک کرنا یعنی جی میں بیٹا سپڑھ دیں اللہ دی ذات صفات کسی نو شریک کرنا انہوں شرک کیا جائے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو اللہ نو بندہ چوم سکتا ہے بولو کیونکہ وہ تے نظر ہی نہیں آؤں او دا وجود ہی نہیں لا مثل لہو لا مثال لہو اللہ تے نظر نہیں آؤں انہوں چومنا کیوں میں پتہ چلیا اللہ نو بندہ چوم نہیں سکدا تے جنوں چومے او اللہ ہو نہیں سکدا اے چومنا پہ اللہ کی توڑ دا شرک دا کیونکہ اللہ نو تے بندہ چوم ہی نہیں سکدا ظاہری بات ہے جنوں چوم رہے انہوں اللہ سمجھ کے تے نہیں چوم رہے تے شرک کیویں ہو گیا بھائی چومن نے تے شرک دا اللہ کی توڑ دیتا بوسا لینا ولیاں دے قدمہ دا ولیاں دے ہتھاں دا یاد رکھے چمنا عبادت نہیں ہوندہ چمنا محبت ہوندہ انسان اپنے پتر نے چمے تو پتر دی عبادت نہیں نہ کر رہا پوچھو کیوں چمے ہو کہندے منو ادنا محبت ہے پھر تینوں اپنے پتر دی محبت مبارک ہوئے سانو آمینہ دے پتر دی محبت ہوئے بھائی محبت ہے اپنی حجر اسود نو سارے چم دے جنتی پتھر نبی پاک نے فرمایا حجر اسود دنیا تے رب دا دایاں ہاتھ سجا ہاتھ جدو کو حجر اسود اس طرح کر کے ہاتھ رکھے ان چمدہ وہ سمجھے کہ میں رب نال مصافہ کیتا آدم علیہ السلام جدو جنت چو دنیا تے آئے تھے پتھر نال جڑیاں چیزاں نالے ہونے چے پتھر بھی سی انہیں قیامت نے اپنے چمن والے دی گواہی دینی ہے انہوں اس واسطے چمنے جنتی ہے تے سچی دسو فیصلہ بادیو پڑے ہو نوجوانوں او جنت دا پتھر چمیا جا سکتا تے جنتی بندہ نہیں چمیا جا سکتا پتھر سارے اسی بھی نہیں چم دے تے بندے بھی سارے اسی نہیں چم دے اسی پتھر بھی جنتی چمنے تے بندے بھی جنتی چمنے چلیے پیرے باہو دے دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تیج والے نو میں کہہ بیٹھا سا نہیں بولنا او ایڈے گل دے پکے نکلے نہیں بولے اچھا بولو سبحان اللہ اے اکاڑے آئے نے تے چنے اوٹو تے سرگو دے پتہ نہیں کتھوں تے اکاڑے والے تے بڑے ڈاڈے باندے نا انہاں کول میں جانا تھوڑے دنوں بعد انہاں مینوں لمحہ دینا اسی صاحب ساڈے اکاڑے ہوندے تو انہی سبحان اللہ کرا دیو فیصل آبادی تواڈے کول بول رہی نہیں اے تواڈی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ میں رحیم یار کے آنگیا تے میں کہ روند نہ مارو وہ ایک دوجہ نو پوچھن لگ پہ روند کیوں دا تے تو آنو تے پتا تسی مار دے رہے ہیں تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ آر باندے سلطان نے فرمایا جے تو چاویں وحیدت رب دی پھر چم مرشد دیاں تلیاں او مرشد نظر کرم دی کرسی کھڑ بیسن دل دیاں کلیاں او اینا کلیاں دی ایک لالا ہو سی
او گل نازک گل پھلیاں او مارے جا سن اوئی اوئی میرا کاں ملبا ہو جنہ سنگ کیتا دو ولیاں جے تو چاہے وحدت رب دی چم مرشد دیاں تلیاں ہوں زندہ باد جبریل قدم چوم رہا نالے قدم چومدہ نالے کہندہ عرض کی تی جبریل قدمان چمکے چلو آقا رب دا پیام آ گیا عرض کی تھی جبریل قدمان چمکے چلو آقا رب دا پیام آ گیا سواری لئی براق آ گیا تے باغاں پھڑن نو غلام آ گیا سواری لئی براق آ گیا ہے تے باغاں پڑھن نو غلام آ گیا ہے ساڈا دروازہ کھڑ کے نا اسی پوچھئے کون تے باہروں آواز ہوندی ہے میں حضور نے فرمایا میں نہ کیا کروں اپنا نام دسیا جدو جبریل قدم چومے نا تے حضور اس طرح کر کے چادر ہٹا کے فرماندے نے کون ہے تے جبریل ہاتھ جوڑ کے اٹھ کے کہندا جی جبریل آیا جی چڑھتا مینوں خیال آیا ملک صاحب کہ جبریل نے یہ کیوں نہیں آگیا جی میں اسی پوچھئے کون ہے کہندا میں جبریل آکھیا میں نہیں آکھیا جبریل آیا جی میں تصور وچ پوچھا جبریل تو میں کیوں نہیں آکھیا میں ہی تے مار کے آیا بھئی ایتھے کوئی میں لے کے تے نہیں نہ آئی دا ایتھے تے میں مار کے آئی دا بابا فرید گنج شکر پاک پتن دے دولے نے فرماتے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لوٹ پر شرط پہلے میں اپنی نو مار یہ میں کیے اللہ نہ کرے کسی بندے دی انگلی کٹی جاوے تو پتہ لین جاوے تو کہندہ شکر انگلی کٹی گئی ہے میں بچ گیا لات ٹوٹ گئی ہے میں بچ گیا اکھ نکل گئی میں بچ گیا پتہ چلیا نہ انگلی میں نہ اکھ میں نہ لات میں کوئی ہو رہے او مر جائے سمجھ سارا کچھ بچ گیا کہ میں ہی تے نہیں مار دی کڑی تنی میں مر جائے سارا کچھ بچ گیا اولیاء اللہ فرماتے نے العشق النار فرماتے نے عشق آگے جے تیری عشق دی اگ نے تیری میں نہیں نہ جے ساڑی پھر سمجھ تیرا عشق ہویا ہی نہیں جے تیری انا نہیں ساڑی جے تیری اکڑ نہیں نہ جے ساڑی تیری میں نہیں جے مری پھر سمجھتے نہ جے نبی نہ عشق ہویا ہی نہیں عشق تے میں ہی مار دیندہ ہے عشق تے بندے دی میں مار کے کیونکہ عشق مطیع ہوندہ ہے میں اسے پینڈے نہیں پہنا نہیں تے گل دور دی دور چلی جانی ہے اب مڑ واپس چلی بولے ہی نہیں سبحان اللہ ہاتھ کڑے کرو سارے جڑ جڑ تھک گئے ہو سبحان اللہ جی میں سنا دینا بیٹھو چلو ہون ہاتھ چکے سبحان اللہ بولو میں کچھ نہیں کہتا تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ جبریل عرض کی چلیے حضور فرمایا چلیے براق تے بیٹھن لگے نا تے براق چھلانگ ماری تے او تھے حضور او دے قریب گئے تو انہیں چھلانگ ماری تے ادھر حضور ادھر گئے تے براق نے چھلانگ ماری تے او تھے جبریل کن پکڑ کے نہ ڈانٹ کے غصے نہ فرما دینے
40,000 سال روندا رہا کہ کملی والا تینوں قبول کر لوے تے اج شوخیاں کرنا ہے. براق نو پسینہ آ گیا کہنے لگا رب کعبہ دی قسم جبریل میں نخرے نہیں پیا کردا. جبریل فرماتے نے تے چھالا کیوں مارنا ہے؟ کہندے میں چھالا نہیں ماردا حضور کول آوندے نے مینوں وجد آ جاندا ہے. میں ویکھنا جدوں حضور نے اپنے نیڑے اینا نیڑے ویکھنا تے میں کہنا کتھے میں کوجی کتھے تو سونا کتھے میں کوجی کتھے تو سونا. کملی والے مینوں قبول کر لیا جے مینوں قبول کر لیا جے. گرامی کبھی ویسے شیر بچے میں کہہ رہے ہیں ابھی پڑھ دیو. میں نہیں پڑھیا کیونکہ میں چاہنا تقریر تھوڑی زیادہ ہو جائے. جے کہندے ہو تے میں پڑھ دینا بھائی. چلو ووٹ زیادہ ہونا دے جڑے کہندے نہ پڑھو پھر صحیح. کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم. اس طرح کر کے براق دے قریب گئے نا تے اسرافیل نال آئے سن دوڑ کے نا تے اس طرح کر کے نا اپنی تلیاں نبی پاک دے قدماں دے نیچے رکھ کے تے عرض کردے نے حضور ایتھے قدم رکھ کے بیٹھو جی. حضور نے قدم مبارک پیچھے کر کے فرمایا تو اسرافیل ہے تو مقرب فرشتے ہیں 4 مقرب فرشتے ہیں کہ تو ہے تیری تے اپنی بڑی عزت ہے نہیں. عرض کی تھی سونیا مرضی تیری ہے پر ایک عرض کرا. فرمایا جی. عرض کی تھی مدینہ دے حوالیا میں رب دی اینی عبادت کی تھی کہ دن اللہ نے میں نے فرمایا مانگ جو مانگنا ہے. تے میں عرض کی تھی سی یا اللہ جے کو جو دینا ہی تے شب معراج جدو تیرا محبوب سواری تے بیٹھن لگے نا تے او دے قدمہ تھلے میں تلیاں بچھان دی اجازت عطا کر دے. عرض کی تھی سونیا مرضی تیری ہے پر میں 1000 سال عبادت کر کے مقام لے آئی. میری تلیاں تے پیر رکھ سونیا مقدرہ تے ناز کرو تے اچھا بولو سبحان اللہ. جدیاں تلیاں دے نیچے ہاتھ رکھن واسطے اسرافیل ترلے کرے تے جدا کلمہ پڑھ کے امتی بنن واسطے موسیٰ ورگے نبی ترلے کرن تو تے میں دعا بھی نہیں کیتی تے سونے غلامی کی قبول کیتا ہے. نصیبہ تے ناز کرو. میرے آقا جدو براق تے بیٹھن لگے تے اگے تے براق شوخیاں کر رہے ہن حضور ہٹ گئے. اللہ فرمایا جبریل میرے محبوب نو پوچھو کیوں نہیں سواری ہو کر رہے. آلینڈ والی نے عرض کی تھی یا اللہ میں عرشاں تے چلیا براق آیا ہے جدو قیامت دا دن ہونا 500 سال دا پلسی راہ دا سفر ہے. غلامہ نے گناہاں دیاں پنڈا چک کے ہونا ہے پلسی رات کی میں پار کرنگے. اللہ نے فرمایا کملی والے آؤ تو سوار ہو جا ساڈا تیرا وعدہ رہے آؤ جیڑا دنیا تو رتی عشق تیرے دلا کے سینے جو قبر جاوے گا او قبر جو بعد جو نکلے گا سواری پہلے آ جائے. قبر تے سواری پہلے ہی بھیج دے. میرے نبی براق تے بیٹھے براق ٹریا تے براق دے پیچھے پیچھے نا اب میرے والے بیکھا جبریل نا انج کر کے نا تے ٹور دے پیچھے او بولو سبحان اللہ یار. انج دی موج اتنی کدے کدے آنا مہربانی کرو. آج میں تقریر تو انہوں نہیں سنا رہا میں اپنا رانجا راضی پیا کر رہا ہوں. جبریل انج کر کے براق دے پیچھے پیچھے آکھیا جبریل ایک کیڑا پاکستان ہے جڑی ڈبل سواری باندھے. حضور بیٹھے نے تو بھی پیچھے ہٹ جا. آکھیا نہیں او نبیاں دا امام ہے میں بھی فرشتیاں دا امام ہوں پر انج نہیں. آکھیا کیویں آکھیا جو جی کردا سونیا تیری سواری زمین تے جدو اس طرح قدم لگاوے تے دھوڑ اٹھے او دھوڑ اٹھ کے جبریل دے سیرے چ پے جے میں سمجھا گا ساریاں عبادتاں دا مول پے گیا ہے. میں تیری سواری دے پیچھے انج غلام بن کے ٹراں. سواری ٹری یہ سواری سوئے ذات باری چلی. ابر رحمت اٹھا آج کی رات ہے. کملی والے دی سواری جاری تے فرشتے پڑھتے جا رہے تاہا دی شان والے عرشاں تے جان والے تاہا دی شان والے عرشاں تے اپنے میرے بابا جی فرماندے ہوندے نے کہ پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے تے پٹھ پوے او زبان جڑے نبی دی نعت ہی نہ پڑھے. جڑا کھاندا حضور دا نا او گاوے بھی حضور دا. ہاتھ کھڑے کرو اکھیاں بند کر کے میرا عادت و صبر کر کے پڑھو تاہا دی شان والے عرشاں تے جان والے
شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام گھلے رب بھی سلام گھلے دشمنوں دے پیروں تھلے چادراں وچھان والیا عرشاں تے جان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا نوجوانوں میرے نبی فرماندے نے براق جا رہا میرے آقا فرماندے نے راج ایک قبر آئی فرماندے نے منرت بقبر موسیٰ فَإِذَا هُوَ قائم یصلی فی قبری فرمایا او موسیٰ علیہ السلام دی قبر ہے نہ ویکھیا موسیٰ قبر بچ پہ نماز پڑھ دینے بھائی موسیٰ قبر دے بچ پہ نماز پڑھ دینے میرے نبی قبر دے باہر پہ ویکھ دینے فرمایا میں ویکھیا موسیٰ قبر دے بچ پہ نماز پڑھ دینے میرے نبی غلاماں نوں دسیا فیصلہ بعد محفل کرنے والیوں یاد رکھے آجے جیڑا نبی قبر دے باہر رہ کے قبر دے وچ ویکھ سکدا ہے او قبر دے وچ جا کے قبر دے باہر بھی ویکھ سکدا غلام محفل سجا کے بیٹھے نے بھائی جے قبر دے باہر رہ کے قبر دے ویکھ لیندے نے پھر قبر دے وچ جا کے قبر دے بار بھی ویکھ لیندے آؤ گل مکائیے میرے نبی مسجد اقصی چاہے کہ 1,24,000 نبیاں اٹھ کے میرے نبی دا استقبال کیتا نوجوانوں جے نبی سارے مر کے معاذ اللہ مٹی چ مل گئے نے تے او جڑے معراج دی راتی مسجد اقصی چاہے سن او کون سن بھائی زندہ سانتے آئے سن نا کدے کسے نے مردے نو بھی نماز پڑھ دیں ویکھے تے زندہ سانتے آئے سن کوئی نبی سراندیب تو آ گیا کوئی مصر تو آ گیا کوئی شام تو آ گیا کوئی مکے تو آیا 1,24,000 نبیوں نے ایک موقع تے ایک جگہ کٹھا کنے کی تھا کنے پیغام بھیجے سن کے ویلے نہ لا جایا جائے تے لیٹ نہ ہویا جے تے ماہی تو پہلے ہی آ جایا جے پتہ کیوں اگے جا کے عرض کرنا کیوں حضور آئے تے آکے نا نبیاں دیا صفحہ چی کھلوگے تے او جتھے مسجد اقصی چے نبیاں دیا سواریاں بندے تھا نا کیونکہ مسجد اقصی سارے نبیاں دا قبلہ اول ہے اتھے ہر نبی نے نماز پڑھی اتھے جتھے نبیاں دیا سواریاں بج دیا سنت جبریل نے نبی پاک نے عرض کی تھی اتر حضور اترے تے جبریل نے ایک اس طرح کر کے انگلی دا سراخ اشارہ کیتا تے پتھر چو سراخ ہو گیا اس پتھر دے وچوں اس طرح کر کے جبریل نے حضور دا براق بندے آ سواری او بندی دیئے تے لاکھ اس سواری نو کری دا جدا پتہ ہوئے نا چوری ہو جانا تے سواری کلے نال او بندی دیئے جانور او بندی دا جدا پتہ ہوئے نا دوڑ جانا تے گواچ جانا تے جیڑا براق 40,000 سال نبی پاک دی یاد وچ روندا رہیا انہیں کو دوڑ جانا سی تے پھر جبریل کیوں بن گئے پر جبریل نے بندیا اصل جبریل انہاں نو دسنا چاہندا جڑے اڈیاں چوکے کہندے نے میں نبی ورگا جبریل انہاں نو دسنا چاہندا او چلیا ریساں اودیاں پیا کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دے اے اودیاں ریساں کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے ایویں لوگ گڈیاں چک کے کہندے نے نبی میرے ورگا او جلیا تو تے ویکھیا ہی نہیں کسے اس کولوں پوچھ جنہیں ویکھیا ہے تے جنہ ویکھیا او کہندے نے چپ کر میرے علی ایتھے جا نہیں ہوں بولن دی او کہندے نے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر میرے نبی جا کے نبیاں دی صفحہ چ کھلو جبریل اذان پڑھی نماز دا ویلا آیا تو جبریل عرض کی تھی ربا سارے نبی نے مصلی تے کنوں کھڑا کرا ایک باری اکھ بند کر کے تصور کر سارے ہی نبی نے بھائی نفس نبوت سارے نبی برابر نے نفس نبوت نبی ہوں تو ساری برابر نے کہ سارے ہی نبی اللہ فرماتا لا نفرق بین احد من رسول اسی نبیوں چ فرق رسولاں چ فرق نہیں کرنا یہ وکھری گل ہے کہ فضیلت رب نے وکھریاں بیان کیتیاں نے جبریل عرض کی تھی سارے نبی نے مصلی خالی کھڑا کیوں کرا اللہ فرمایا جبریل اج فیصلہ میں نہیں اج تو ہی کر یا اللہ کہ میں اللہ فرمایا جاؤ جبریل جڑا سونا لگدا ہے انہوں مصلی تے کھڑا کر دے
تے سبحان اللہ گھر جا کے بولے آجے اللہ فرمایا جڑا سونا لگ دے جبریل نہ جھٹ پٹ میرے نبی دا دامن پکڑے تے مصلے تے کھڑا کر دیتا اولاد والی فرمایا جبریل آگی کیتے ویکھ میرا بابا آدم پیچھے کھڑا ہے میرا دادا ابراہیم پیچھے کھڑا ہے حسن دی نگری دا تاجدار یوسف بھی کھڑا ہے پوری کائنات دا شہنشاہ سلیمان کھڑا ہے اللہ نہ گلاں کرنے والا موسیٰ کھڑا ہے پھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ کھڑا ہے عرض کی تھی کملی والیا اللہ فرمایا جڑا سونا لگ دائی میں سدرۃ المنتہا تے ویکھے آؤ زمین دی تحت سرا تے ویکھے آؤ میں کائنات دے مشرق و مغرب ویکھے نبیاں دیاں صفاں چ جھاتی ماری تیرے جہاں سونا منوں لبائی کوئی تیرے جہاں سونا لبائی کوئی نہیں آپا کہا گردید ام مہر بتا ورزید ام بسیار خوباں دید ام لیکن تو چیزیں دیگری آکھیا تیرے جہاں سونا منوں لبائی کوئی نہیں بس بھئی 2 رکعت بعد میرے نبی نے نبیوں نے پڑھائی کنیاں اچھا دسو بھئی یہ فجر دی نماز سی ظہر عصر مغرب عشاء سی یہ کیڑی سی سچی پوچھو تے نماز تے جے آئی نہیں بھئی نماز تے ادو ملی جدو نبی پاک معراج کر کے واپس آؤں لگے اللہ فرما 50 نمازاں لے جاؤ 5 رہ گئی ہیں 9 چکر لگے سن حضور کے واپس 9 5 45 معاف ہوئی ہیں ایک جا کے جدو اتھے پہنچنے پھر گل سنا کئی بیلی کہنے ایک چکر اور مارا ہوں دے کم ہی مکتانا حضور بھی فرما دے میں بھی لگا آئی ہونا سے پر میں نے اپنے رب کو حیا آگی کہ رب نے آکھنے سونے 50 دی جگہ 5 دینا تیرے غلامہ اے بھی نہیں پڑھنی حضور فرما دے میرے رب کو حیا آگی ورنہ مقام تے میرے محبوب دا ہوئے ایک چکر ہور لگاؤں دے رب نے ابھی معاف کر دینی ہے پر حضور فرما دے میرے اللہ کو حیا تے شرم آگی کہ میرے رب نے کہنا سونے تیرے نوکر انیاں بھی نہیں پڑھ سکتے قیامت نو اپنے نبی دے سامنے جاندے شرمندہ نہ ہوگی 5 پڑھیا کر یہ نہ سمجھی ثواب بھی 5 دا ملنا نہیں اللہ 50 دے کے 5 واپس بھیجیاں تے 45 رکھ لگے فرمایا سونے 50 دا صفر میں رکھ لیا 5 تسی لے جو غلامہ نو کہے جے 5 پڑھ کے بھیج دے رہا جے جیسی صفر لگا کے 50 ہی بنا کے رکھ دے رہا بھائی نماز تے ادو ملی جدو واپس آئے تے اجے تے جا رہے نہ ظہر دا ویلہ نہ عصر نہ مغرب نہ عشاء نہ فجر تے نماز جے آئی بھی نہیں پھر آ کے نماز جڑی حضور نبیوں نے پڑھا کے دے اصل چ جدو اللہ فرمایا نہ 50 نمازاں لا جو تے عرض کی تھی نماز کی پڑھنی کیویں ہوندی کی اللہ فرمایا سونیا او آوندیا مسجد اقصی وچ نبیاں دے مصلی تے کھلو کے آ جڑیاں اداماں کر کے آیا تھا نا او تیریاں اداماں بڑیاں سونیاں لگیاں انہاں اداماں دا نام میں نماز بنا چھڑیا غلاماں نو کئی تیریاں اداماں کر دے رہن میں انہاں نو معراج کراندا ہی رہواں کیونکہ الصلاۃ معراج المؤمنین نماز مومنہ دی تے نبیاں نال وڈا مومن کوئی نہیں اللہ چاہتا تے اپنے محبوب مکے تو سیدھا عرش تے معراج کرا کے تے واپس مکے بھیج دیندا اے ملک شام کیوں لے کے گئے مکے تو اٹھایا تے پہلے مسجد اقصی تو نبیاں نماز پڑھا کے پھر عرشہ تے لے کے وجہ کی ہے اصل وجہ اسی نبیاں آکھیا سونیا تو تے معراج کراویں گا تے سانو کون کرائے گا آکھیا صفاں سیدھیاں کرو کی ہویا جے نماز جے آئی نہیں نماز مومنہ دی معراج تسی صفاں سیدھیاں کرو میں بعد وچ کراں گا تانوں پہلے کرا کے جاواں گا پتہ چلیا صرف میرا نبی آپ ہی معراج نہیں کرن جا رہا میرا نبی پوری کائنات میں معراج کرا کے جا رہا ہے تیری معراج کے تو لوح و قلم تک پہنچا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا صبح نماز پڑھو گے سارے بولو جدو صبح نماز پڑھ جاؤ تے جماعت کرو نا قاری صاحب علامہ صاحب تے پھر غور کرے آجے جدو قاری صاحب کی رات کر کے نا تے رکوع چ جانا تے پھر اٹھ کے کہنا سمیع اللہ لمن حمدہ ربنا ولک الحمد اللہ اکبر کہہ کے جدو سجدے چ جانا نا او جڑا پچھلی صف چ نمازی ہوے گا انہیں سجدہ کرنا ہے تو او دا سر اگلے دے قدماں چ ہوے گا او دا سر اگلی صف والے دے قدماں چ او دا سر اگلی صف والے دے قدماں چ او دا سر اگلی صف والے دے قدماں او دا سر اگلی صف والے دے قدماں
معراج دی رات تے میرے نبی اللہ اکبر کہہ کے سجدے چ گئے کائنات دی نگاہاں نے ویکھیا یوسف دا سر یعقوب دے قدماں چ یعقوب دا سر اسحاق دے قدماں چ اسحاق دا سر اسماعیل دے قدماں چ اسماعیل دا سر ابراہیم دے قدماں چ سارے نبیاں دا سر آدم دے قدماں چ تے نالے سارے دا سر حسین دے نانے دے قدماں تیری معراج کے تو لوح قلم تک پہنچا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا پتہ لگے نبی پاک معراج کرنے نہیں جا رہے نبیوں کرا کے جا رہے بس گئے کہ میں گئے پھر سے زیارت کی تھی اللہ دی آگے کیوں گئے آدم آئے نا آکھے اللہ ایک کوئی لوگ آکھے توہانو کی میں دسے فرمایا جبریل وہی لکے آئے وما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا اللہ دی پہچان دے دو ہی طریقے نے یا وحی الہی یا مظاہر فطرت یہ دیتے پھر کدے بحث کرا گیا آدم آئے تھے فرما اللہ ایک ہوئی ہے پترہ نے پوچھا جی توہانو کی نے دسیا فرما جبریل وہی لکے آئے انہیں دسیا اچھا ابراہیم آئے فرمایا با الہکم الہ واحد اللہ ایک ہوئی ہے اکھا کنے دسیا اکھے جبریل نے موسیٰ آئے تھے فرما اللہ ایک ہوئی ہے توہانو کنے دسیا جبریل نے عیسیٰ آئے تھے فرما اللہ ایک ہوئی ہے اکھا کنے دسیا اکھا جبریل نے سارے نبی آکھا اللہ ایک ہوئی ہے کنے دسیا جبریل نے جدو گئے نا میرے نبی سدرہ تے جبریل رک گیا میرے نبی فرمایا اللہ ویکھے آئی جبریل کے اندر تیری ظلف دے کنڈل دی قسم ہے ویکھیا میں بھی کوئی نہیں او سراخ جو اللہ دی آواز آن دی ہے یا اللہ دے پیغام آن دیتے ہیں وہ پیغام سن کے نبیوں تک پہنچا دینا ویکھیا میں بھی کوئی نہیں کملی والے معراج کر کے آئے اللہ فرما قل هو اللہ احد اللہ نے فرما کملی والے تم بھی کہہ دے اللہ ہی کوئی ہے میرے نبی فران دی چوٹی دے کلوں کے فرمایا اللہ ہی کوئی ہے لوگاں پوچھیا کنے دسیا جائے فرمایا دسیا کسے نہیں ویکھ کے آیا ایک کوئی سچی دسو جو سنا رہے ہیں یہ نہیں ٹھیک اللہ نہ کرے کو مقدمے چ عدالت وچ کوئی تین گواہ پیش ہوواں نا تے جج پہلے نو پوچھے تو واقعہ ویکھیا او کہے نہیں میں نہیں ویکھیا میں تے ملک رفیق صاحب کول سنیا انہاں نو بلایا جاوے تے جج پوچھے تو صاحب واقعہ ویکھیا ہے یہ کہ نہیں میں آسی صاحب کول سنیا سی تے میں ہوواں آخری گواہ تے جج مینوں پوچھے آسی صاحب تساں واقعہ ویکھیا ہے میں کہاں میں ویکھیا نہیں میں بھی سنیا تے سارے گواہ جھوٹے تے جے میں کہاں میں ویکھیا تے سارے سچے تیری معراج تو صدقے جاواں تو رب نو کی ویکھ کے آیا سارے نبی سچے صاحب تیری معراج تو قربان بس میرے نبی آئے تھے میرے نبی نے سویرے اٹھ کے اعلان کیتا میں راتی رب کو گیا سا رولے ہی پہ گئے مکے وچ ابو جہل نو اتنی تکلیف گلی گلی دوڑے تے جا جا کے لوگوں نو آکھی اے بھی ہو سکدا ہے کہ نبی کہندا میں راتی رب کول گیا سا اگے کہندے سن جبریل آوندا تے ہن کہندے نے میں گیا سا رولے پہ گئے مکے ابو جہل تے ابو لہب کٹھے ہو کے کہنے لگے آج صدیق اکبر کول چلیے گئے تے جا کے کہنے لگے ابو بکر جے کوئی آکھے میں راتی رب کول گیا سا تے گل منی جاندی فرمایا نہیں ابو جہل تے ابو لہب کونی مار کے دوجے نو کہنے لگے گل بن گئی ابو بکر مکر گیا سمجھ سارے مسلمان ہی مکر گئے ابو جہل کہنے لگا تیرا یار محمد کہندا راتی رب کول گیا سی عشق دی رگ پھڑ گئی صدیق اکبر دی فرمایا او ظالما تو تے آکھیا سی جے کوئی آکھے کوئی دس جڑا اودے ورگا ہوئے اگلی گل سنا دے صدیق اکبر فرمان لگے ظالما تو تے اے کہنا میرے نبی آکھیا راتی میں رب کول گیا سا اے تے میں من بیٹھا میرا نبی اگلی گل کرے میں وہ بھی من بیٹھا
انج واہ صدیق دے عشق رسول تو صدقے ایک باری بھی نہیں آکھیا دوویں ایتھے بیٹھو تے میں نبی نو پوچھ کے آواں کہ حضور تساں آکھیا بھی ہے کہ نہیں؟ فرمایا جے سونے آکھیا تے ٹھیک ہی آکھیا ادو اگلی گل کرے نا میرا نبی مولوی منی بیٹھا ابو جہل دا بھی چہرہ لٹک گیا تے ابو لہب دا بھی دوویں ٹر پہ او دروازے چ گئے تے ابو جہل نو کہن لگا نبی کہندا راتی رب کول گیا سا یہ کہندا ادو بھی اگلی گل کرے تے میں او بھی من بیٹھا تے اینو جاندیاں پوچھنا چاہیے کہ ادو اگے ہوندا کی ہے پھر واپس آ گئے آگے کہنے لگے نبی کہندا رب کھل گیا سا تو کہنا جے نبی ادو اگلی گل کرے او بھی منی بیٹھا ابو جہل کہنے لگا صدیق دس ادو اگے رہ کی گیا ہے فرمایا ظالموں کدے عشق نہیں جے کیتا فرمایا میرے یار نے آکھے آئی راتی میں رب کول گیا سا ایتے میں من بیٹھا جے میرا نبی آکھے راتی رب میرے کھلے آیا سی میں بھی منی راتی رب آیا سی تے میں تے بھی من نہیں بیٹھا آکھے دلیل کی فرما دلیل ثم دنا فتدلا پھر وہ قریب ہوا تے جے وہ کملی والا تے پھر تے حضور گئے تے جے وہ رب تے پھر لو بھائی پھر کدے آئے تو باقی بلا پھر کریں گے